کہاں لکھے تے کوفی جڑے ہیں نا وہ دھوکھے دے اندر ایڈے مشہور ہیں بھئی قیامت تک جنہ تے لفظ دھوکھے دا نام چسپا ہونا ہے بندے دے دین چ جاونا ہے تے کوفہ جاونا ہے جنہ مولا علی پاک نو شہید کرایا ظالما امام حسن پاک دے تلو مسلح کھچ لیا اور کھنجر مارا آپ دی ران دے گھر ایک واری خط آ گئے کوفیاں دے امام حسن پاک جڑے مولا علی دے بڑے بیٹے سبحان اللہ سبحان اللہ آپ دی غلام ایک بی بی خادمہ او خط چاہتے اتنی ڈھیری امام حسن پاک کو لائی حضور تو آٹے نام دے خط آئے پین گھلنا ڈالے ہیں کوفی حضور آئے خط پڑھو امام حسن پاک فرمایا ایک گڑڑی خطاں دی تھائیں رکھ چا پانی دا بالٹی یا کوئی بٹھل یا کوئی برتن پانی دا بھارا بی بی بھارا یا امام حسن فرمایا میں ہاتھ نہیں لینا تو خط چاہتے پانی شاٹ خط پانی شاٹ لے ایک سیاہی تے صفائی دی برابر کر دے کی مطلب جڑی سیاہی نہ لکھو انو جامن میں حسن خط پڑھنا دوبارہ نہیں کرنا میں نو پتہ ہے دھوکے باز ہے میں نو پتہ ہے بے وفا ہے میں نو پتہ ہے منافقین دا گروہ ہے میں انہاں دے دھوکے تے آ سکتا نہیں فرمایا میں نو میرے بھائی آ بیٹھے حسین میں نو انہاں دا خطرہ ہے ایک گل امام حسن کی تاریخ تبری توجہ ہے صحیح انہوں خط آنے شروع ہو گئے شہادت ہو گئے نا میرے پاک امام حسن بھی وقت گزر گیا ہن یزید دے جدوں خلیفہ بن گیا خط آنے لگ پہ کوفیاں دے ہن امام حسین خط دی تاریخ کہ امام حسین آسا یزید دے ہاتھ نہیں دینا خلیفہ نہیں بن دے وہ اللہ دی حدہ توڑ دے فلاں عیبے فلاں عیبے فلاں عیبے آسا وہ خلیفہ بادشاہ بنان دے راضی نہیں لہذا تو حسین کا پتر ہے آسا تیرے عزت کرنے ہیں آسا تیرے ہاتھ دینے ہیں تیری بات کرنی ہے یزید دی بیعت نہیں کرنی آپ تشریف لائے ہو کم از کم ایک خطہ دی جڑی تعداد ہے نا اے ہزار تو اتے خط جدو ہے امام حسین جان کا ارادہ کیتا اصحاب پاک منع کیتا حضرت عبد الرحمن بن ابی بکر عبداللہ ابن عباس عبداللہ ابن عمر محمد بن حنفیہ مولا حسین کے بھائی انہاں منع کیتا حسین انہاں دا دھوکہ مشہور ہے اپنے علی نالے میں کی کیتا امام حسن نال کی کیتا حضور مہربانی کرو اسے منع کرا کے نہ جاؤ آپ کو بار بار منع کیتا گیا آپ فرمایا میں جانا ہے حجت تمام کرنی ہے انہاں جو میں نے بلایا ہے میں رسول اللہ کا دین غالب کرنا ہے میں احکام شریعت یزید نالو بہتر چلا سکنا میں جانا اصحاب پھر منع کیتا آپ فرمایا میں انج کرنے ہیں پہلو اتھوں دے حالات معلوم کرنے ہیں مسلم بن عقیل انہیں تیرے کون مرین دن کیڑا امام مسلم دے بیٹا دی شہادت امام مسلم دے بیٹے گائی کوئی اب آئی اللہ اکبر آپ سبحان اللہ علیہ سبحان اللہ مولوی تقریر کی جو جگہ ہے ازادار میں جنازہ پڑھایا ہے سائیکل سے آئے جنازہ پڑھا کے واپس گیا سائیکل میں کو نہیں لبھا چوری تھی گیا ہے مجمع کا سبحان انہا للہ آخنا چاہیے تھا مولوی دے جو صحیح کل گیا مجمع کا وہ امام مسلم دے بیٹا دی شہادت کرائی کھلن کربلا ہے جو وہ گائی نہیں امام مسلم نال دو بندے گئن جیڑے راہ جان دے کوفہ دا تے راہ ایڈا سختائی کرنی بڑی سختائی راہ دے کر جانے کوئی پانی دا کوئی اہتمام نہیں سی وہ دوے بندے رستے سے اندر فوت ہو گئے کوفے توڑ نہیں جا سکے امام مسلم کلے پہنچ گئے 50,000 مختصر کرنا وقت تھوڑا 50,000 بندے ساتھ دیتا عبید اللہ ابن زیاد کو خبر ہو گئی فوج لے کے آیا رات کا ویلا سی حضرت مسلم بن عقیل کوفہ کے بازاریں چ لنگ کے مسجد انصار کوفہ کی مسجد انصار او دے وچ جا رہے ہیں آپ کے نال جڑے ہن افراد 50,000 او گھٹنے شروع ہو گئے
اینی 50 અહીં پیا جاندا ہے 100 અહીં پیا جاندا ہے 200 અહીં پیا جاندا ہے 70 અહીં پیا جاندا ہے گھٹ دے گھٹ گئے انہاں آکھا یزید دی فوج آ رہی گردناں اڑا دے او سارے نس گئے اور جناب امام مسلم مسجد وچ گئے چند اصحابی چند جڑے او سارے جڑے کوفہ دے اندر خط لکھن والے او سارے منافق غدار نہیں انہاں چ کچھ چند مخلص بھی سن اور نبی دے اصحابی سن حضرت سلیمان بن سرد اور حانی بن عروہ یہ جو بڑے جلیل القدر صحابی سن تے مسجد پھاڑ کے چھت چیر کے عبید اللہ بن زیاد کا لشکر باقی اصحاب قتل کیتا زخمی امام مسلم زخمی ہوئے پھر آپ رات دے اندھیرے جنال تشریف لے گئے حانی بن عروہ دے مکان وچ پناہ لئی انہاں پناہ دتی انہاں بڑا تلاش کیتا آپ نہ ملے لشکر واپس گیا تے انہاں نو خبر ملی بھئی حانی بن عروہ دے گھر ہیں آپ موجود سن انہاں حانی نو بلایا صحابی گئے عبید اللہ بن زیادہ کا مسلم بن عقیل تیرے کولے تے صحابی کیوں کور مارے اللہ اکبر اللہ اکبر فرمایا ہے اس کا موڑوں نے میرے حوالے کر دے فرمایا جب تک میرے جان ہے میں مسلم بن عقیل تیرے حوالے نہیں کرا گا میری جان پھر جائے پھر رب جانے تھے وہ جانے انہیں ہوتی مشکہ بنیا بازو تلوار ماری شہید کیتا مسلم بن عقیل تا خبر پڑی آپ تو نکلے اگلے گھر اتھے کے بی بی سی انہوں نے ہوتی جناب حفاظت کی تھی انہوں نے جناب علاج کیتا لیکن اتھے بھی یزید دی فوج اپنی بھی توجہ ہے پھاڑ کے لائے گئے دربار عبید اللہ بن زیاد آپ نے شہید کر دیتا گیا لیکن مولا حسین دا قافلہ ادھر روانہ ہو پیا سی توجہ ہے وقت تھوڑا ہے مقام قادسیہ قافلہ پڑا ہے سمجھ ہم نہیں پہنے سے اتھے جناب عمر بن سعد 1000 دا لشکر لاتے کھڑے کہنے لگا حسین کھتے جا رہے ہو فرمایا کوفے وجہ فرمایا خط نے کوفیہ نے بلایا ہے خط نے میرے کو فلاں بن فلاں فلاں بن فلاں عمر بن سعد کہنے لگا حسین جی نہ دا نا تو گھن دا کھنا ہے وہ تے میری فوج اچ کھلے یزید دی فوج اچ کھلے او فلانا کھلے او فلانا کھلے او فلانا وہی تلواراں نال راما لگ گئے انہاں کا حسین اساں تے خط ہی کو نہیں لکھے تو کیوں آیا ہے مکر گئے او بھائی اللہ حسین کا نام لونا سوکھا ہے حسین کا ساتھ لیونا اوکھا ہے آج بھی دنیا یہ منافقت حسین نل کیتی کھلی علامہ خلیسا اکلہ کوفیہ نہیں کیتی آپ ہی کیتی کھلے ہیں آپ ہی کیتی کھلے ہیں جی ہاں چھٹا ڈھکا تو ہی کو نہیں بیٹھے منافقت آپ بھی کیتی بیٹھے ماں کے بیان کرا گا ہونا انہاں کھجیوں تو تیرے نال میں یزید نال میں فرمایا افسوس ہے نہ میں نے بلایا خط لکھا ہے اتو لشکر ہے ہور وہ بھی آ گیا انہاں محاصرہ کیتا امام حسین دا کوفے نہیں جان دیتا بجے دے کوفے پہنچ گئے انہاں بیعت کر لئی تقویت مل جائے گی لہذا جنگ بڑی شدید ہو سی شدت پکڑ جا سی لیکن چند افراد نے انہاں نو اتنے محاصرہ کرو کوفے نہ جان دیو انہاں نو دمشق شام والے رات لے جاؤ اتھے اندر رستے چ کربلا اتھے امام حسین دا لشکر پہنچا دیتا گیا یزید دی فوج آ گئی نامی دا دن 10ویں دی رات آنا لی مولا حسین فرماندن آپ دی بہن مبارک حضرت زینب پاک سلام اللہ علیہ فرماندین حسین پاک خیمہ دے بارو موے دے بیٹھن تے تلوار جڑی نیام وچ ہے او نیام او دستہ تلوار دا او گوڑیاں دے نالے رکھ کے نہ ٹیک لائی بیٹھن جویں آپاں کپڑا پچھو سٹ کے نہ تے دو گوڑن ہوئی ملاقہ دے تے ٹیک بنا بننے امام حسین ٹیک بنائی بیٹھن توجہ نہ لاؤ سبحان اللہ سبحان اللہ میرا رب تے آپ اون گھا رہی ہے جدو نیندر مدی ہے نا تے آپ دا سار مبارک گوڑاں دے نال جا لگ رہا ہے اللہ اکبر نیندر دی حالت ہے اون گھا رہی ہے تے بی بی پاک زینب فرماندی میں ویکھ رہی ہوں جدو آپ دی نیند مبارک کھلی تے میں عرض کیتی کہ ویر حسین خیر ہے فرمایا بہن میں رسول اللہ دی زیارت کیتی وہ تو مکے جو چل گیا میں رسول اللہ دی زیارت ہوئی بڑا روکا مکے آوا بڑا روکا حسین نہ جا آپ فرمایا میں نان محمد کو خواب وچ ویکھا ہے انہاں میں کچھ فرمایا ہے
انہاں کا مرداس فرمایا نہیں دساگا ادو دساگا جدو میری اللہ نال ملاقات ہو سبحان اللہ سبحان اللہ نہیں دساگا سبحان اللہ چل پہ دسیا نہیں دسیا نہیں تا ساڈا پنڈ بہو سنا چاہتا سبحان اللہ سلطان فرمایا عاشق سوئی سبحان حقیق سچا عاشق کوئی سر دیوے راز نہ بننے فرمایا میری بہن جانب میں نانے نو خواب وچ ویکھیا ہونے سونے محمد کریم فرمایا حسین تے بالکل قریب میرے نال ملاقات کرن والا تے موت دے قریب ہو رہے ہیں موت تیرے قریب یعنی دو پاسوں فاصلہ سمٹ رہا ہے اللہ اکبر اللہ بی بی پاک فرمان دے مولا حسین خواب سنا رہے ہیں تے میں اچانک یزیدی فوج دے گھوڑا دے ٹاپاں دی آواز سنی تے میں فرمایا حسین انہاں دا لشکر تے چڑھ آیا ہے آپ فرمایا آن دیو سبحان اللہ سبحان اور بن یزید عمر بن سعد 20,000 دا لشکر کتنا 20,000 تے مولا حسین اللہ اکبر 72 انہیں بچے بھی ہیں بوڑھے بھی ہیں بیبیاں بھی ہیں لشکر قریب آیا مولا حسین فرمایا کہ میں لڑنا ہے تو آنے نال انہوں نے کہا بھئی عبید اللہ ابن زیاد دی بیعت کر لے تے تینوں امان مل جاسی فرمایا میں جان دے شاہ پر ہاتھ نہیں دینا سبحان اللہ تے میں نو آج رات دی مہلت دیو میں اللہ دی یاد کرنی ہے انہوں کا مہلت نہیں دینی پچھو جڑے لشکر کھلیاں فوجی انہوں کا یاد دے دیو کافر بھی ہوگے تے مہلت دیتی جاندی مہلت مل گئی میرے پاک حسین دا پورا خاندان اور آپ دے جتنے اصحابہ پاک دے اولاد نال سن 18 افراد اہل بیت دے لیا 21 باقی 51 یا 54 او نبی پاک دے اصحاب دیاں اولاد ہیں سبحان اللہ ان 18 افراد ایک مولا حسین تے 7 یا 8 بیٹے مولا علی دے اور بھی ہیں جڑے جناب شہید ہوئے میدان کربلا دے اندر ساری رات خاندان تے نبی پاک دے اصحاب انہاں دی اولاد او ساری رات اللہ اللہ کردے رہے قرآن دی تلاوتاں نماز پڑھتے رہے رب دی ایک لمحہ بھی اللہ دی یاد تو انہاں غفلت نہیں کیتی نال والی جڑی فوج آئی بیٹھی ہے او شراب پیندے کھلے ہیں تے جناب کنجریاں دا ڈانس بھی کر رہے ہیں مولا حسین جڑے او نماز وچ مصروف ہیں سویر ہوئی آپ نہ نماز پڑھی تے ہور نو دعوت دیتی فرمایا نماز پڑھ لے میرے نال اور کہنے لگا جی میں تے تواڈے مخالف آیا کھلا نماز کیویں پڑھا فرمایا نماز تے اللہ دی ہور تینوں اجازت ہے میں حسین دے مگر نماز پڑھ لے ہور نماز پڑھی پڑھن تو بعد ہور عرض کیتی حسین ٹھیک ہے میں نماز تیرے نال پڑھی ہے لیکن میں پابند ہاں یزید دا میں اون دی فوج وچ جانا ہے حسین فرمایا جا بس کی جانا سی ہور دا جدو گئے دوواں پاسوں فوجاں تیار ہو جانے ہور دی مڑ نگاہ گئی نہ مولا حسین دے چہرے تے نماز تے پڑھی کھڑا کون تے کیا یار سبحان اللہ نماز تے پڑھی کھڑا ہو رہے کس پر ساتھ دیتا کہ امام نے مگر میں نماز پڑھی ہوں تلوار چلاوا حق نہیں بڑھدا ماری ایڑی گھوڑا دوڑا کے مولا حسین تے قدمے لگ یاد کرتا نور میدان قادسیہ جناب تے لشکر کا جناب
پڑھ دیا اور پاک شہید ہو گئے مولا حسین دا خاندان لڑے علی اکبر گئے اونو محمد آپ دے بھائی آپ دے بھتیجے آپ دے داماد بڑے بڑے شہید ہو گئے مولا حسین تلوار چلا دیا کئی یزیدیاں نو واسل جہنم کیتا ہر پاس تیران دی بارش ہوئی آپ جام شہادت نوش کیتا اس حالت اندر فرمایا عالم اٹھارے میں حسین سجدہ کرا گا پھر میرا سر تن کو جدا کرنا حسین سجدہ کیتا ہے سبحان اللہ سبحان اللہ سجدے دی حالت جام شہادت نوش فرمائی انتہائی دردناک ہے دردناک ہے قصہ بہت زمین بھی روئی آسمان بھی رویا ہے رونا گناہ نہیں لیکن ڈرامہ بنا کے رونا ہنجو نہ سکڑیاں ہنج اللہ نامرادہ لکھ لانا تے پھٹے اتروٹ مرے کاکھ نروی غالبا یہ رونا ڈرامہ ہے اے گناہ حسین دی یاد کردیاں صبر جرت غیرت پردہ تے دل جاپو میں اندروں رونا اٹھے تے آنکھ چ آنسو جاوے مولا حسین دا صبر سن لیا حیا